السلام علیکم، کی حال آ تہاڈے سب دا؟ اج دا ولاگ بڑا ای VIP آ۔ اسیں آئے آں مربے۔ ایہہ فروری دا موسم آ، دسمبر ٹھنڈ گزر گئی اے، نارمل ٹھنڈ رہ گئی اے ہن۔ تے ایہہ موسم ہوندا اے درخت وغیرہ نویں لان دا، پھوڑ دا موسم ہوندا، درخت لائی دے آ، جیویں آہ ٹاہلیاں وغیرہ شرینہہ لگے آ نا، اوہ نویں لانے آ۔ پچھے تسیں میرے موٹر سائیکل دیکھی ہونی آ، درخت لد کے لیاندے آ۔ تے ایہہ کھڑا طیب صاحب، اوہ ریڑھی لنگھ کے گئی آ تے پچھے سفیدا پچھے ڈگ گیا یار۔ پچھے سفیدا چنگا تکڑا ڈگ گیا پچھے۔ پورے 10 روپے دا نقصان ہو چلا سی، پورے 10 روپے دا۔ ایہہ اسیں ٹاہلیاں جنیاں وی لگیاں نا، ایہناں دے وچ جیہڑا کوئی زیادہ وقفہ سی نا، اوہناں دے وچ وچ وقفہ پورا کرن ڈئے آں، نالے اگے لانے آ، اوہ وی تہانوں دکھانے آں۔ ایہہ دیکھو، اوس ٹاہلی دے تے اوس ٹاہلی دا کافی وقفہ سی ایہدے درمیان چ، فیر آہ چھوٹا جیہا لا تا۔ ایہہ سارے اسیں اج انشاءاللہ لا رہے آں۔ سفیدے اپنا ہور وی آ وی ڈگن والا۔ ایتھے ماریا ٹویا۔ توں پچھے کی پھڑ کے بیٹھا ہویا؟ ایہہ ٹویا ماریا وا تے ایتھے ہن اوہ شرینہہ رکھ کے مٹی پاؤنے آں۔ آہ وے، آہ وی سفیدا ڈگن والا ہویا۔ کی کہی جانا طیب صاحب؟ سفیدے سارے اپنے ڈگن والے ہوئے آ، توں پتا نئیں کیویں رکھے۔ او یار، رسی پچھے بنھی سی، میں تاں تاں نئیں ایڈا خیال رکھیا۔ چل اچھا۔ پتا نئیں بھاویں کوئی اک ادھا راہ چ ڈگ گیا ہووے اپنا۔ ایہہ وی کوئی پتا نئیں۔ ساڈے اصل چ دو بندے نا ناراض ہو گئے ساڈے نا، راستے چ لتھے سی موٹر سائیکل توں۔ تے طیب نے موٹر سائیکل اج چلاؤن ڈیا سی، ایہنے بھجائی تھوڑی تیز نال، اوہ پچھے رہ گئے۔ اوہ سانوں کہندے، "بھائی اسیں نئیں آنا ہن۔" ہن اوہناں نوں فون کیتا، "چلو آ جاؤ یار، غصہ چلو، ناراضگی معاف۔" ہن ایہہ لانے آں اسیں۔ ہاں طیب، پاواں مٹی؟ ہور پاؤنی نئیں؟ یار، اک موبائل وی پھڑنا، مٹی پاؤنی، سوکھا کم نئیں۔ چل موبائل پھڑ فیر توں۔ یار، اکھ تھلے نوں مار، وکھائیے عوام نوں۔ ایہہ شرینہہ رکھیا گیا، ایہہ مٹی ٹویا ماریا سیگا، ایہہ ہن مٹی پا دتی گئی۔ ایہنوں سدھا رکھ ایتھے۔ آہ لو جی، چیک کرو، لگ گیا جی۔ کھگل کتھے لاؤنے؟ ہاں طیب۔ ایتھے بہتا کھگل۔ ایتھے بہتا یار، کھگل تے نئیں گا، سفیدے آ۔ آ کھگل آ کی آ وچ؟ ہاں ہاں، دو چار کھگل وی لئے سی، یاد آ گیا، سوری۔ اک تاں مولوی تیری یاد آ سانوں لے۔ ایتھے لا دئیے کھگل کہ پچھے لائیے؟ کھگل پچھے لاواں۔ سوچ آ، میں تاں کھگل ایتھے لاؤن نوں لیاندے سیگے۔ میں کہیا چلو ایتھے کو لا دینے، پچھے سارے شرینہہ لا داں گے وڈے وڈے۔ اورے لیا، ٹویا کڈھیے۔ مار ہاں ٹویا ذرا کو۔ طیب صاحب ٹویا مارن لگے آ۔ ایتھے ہی کڈھنا نا۔ ہاں ہاں۔ اتوں تھوڑا وڈھیں بس، پراں نوں ڈونگھ، او کیڑے ای او۔ جگہ چینج کر لا تھوڑی، پراں نوں کر لا یا اوراں نوں کر لا۔ بس کھگل دا تھوڑا ای ٹویا مار، پرے نوں مار اک ٹپا، پرے نوں پچھانہہ ایتھے، بس بس۔ مولوی جا کھگل چک لیا۔ میں لیاواں کھگل؟ تے ہور کنے، میں سجیل نوں سداں؟ سجیل آؤندا پیا وا۔ ایتھوں پھڑ اک اورے نوں۔ او ایہہ تاں سفیدا وا۔ کھگل کتھے گئے؟ ایہہ وی سفیدا وا۔ آہ کھگل پئے ای تھلے وچ لکے ہوئے۔ کھگل دا بھاویں مڈھ ای نہ لبھے آپاں نوں۔ کھگل یار ایتھے کامیاب ہو جان گے؟ کھگل بڑے کامیاب ہوندے ای، توں کرے۔ توں ایویں کر، میں ایہنوں پھڑدا، توں مٹی پا۔ ایہہ ایتھے کو پاؤنا، اچا جیہا ای کم روے۔ اک توں ایہناں دے قلماں لائیاں ہوندیاں نا، اوہ بہتیاں چلدیاں ای۔ او یار، ایہہ کیہڑا مہنگا لبھا، 10 روپے دا بوٹا سی۔ تے قلماں فری سی۔ ایہہ تیری گل نئیں سٹن والی، تیرے سٹن والیاں۔ کیوں، میرے کاہتوں سٹن والیاں؟ چل ماڑا کو پیر نال نا نپ دے سائیڈاں۔ بس، چھوڑ دے۔ چلو۔ لو جی، آہ کھگل لگ گیا ساڈا۔ اوہ ہو گیا۔ ہن اگے ویکھیے۔ مار لیا طیب موٹر سائیکل نوں کک۔ اگے کتھے لاؤنا؟ اگے جگہ لبھی اے۔ ہن اگے جتھے خالی جگہ آ گئی، اوتھے آپاں دب دُب دینے آ۔ اگے کافی جگہ جیہڑی اے نا، اوہ پئی آ۔ لا دئیے ایتھے کہ رہن دئیے؟ ایتھے رہن دے۔ یار ٹھیک آ، ٹاہلی ٹولی واہوا ایہناں نوں ایتھے لاؤنے آ۔ ایتھے لاؤنے آ۔ آہ زیادہ وقفہ وا۔ اگے سارا ای وقفہ وا۔ تے درمیان چ ایہہ لاؤنے آ، آہ وی وقفہ وا۔ تاں نال نال تھوڑا تھوڑا ماحول دکھائی جانے آں۔ فیر انشاءاللہ بعد چ بور وی چلاواں گے، جے اگر موقع ٹائم ہویا، نئیں تے فیر کل پرسوں اوہناں نے پانی لانا وا، فیر نالے ایہناں نوں وی آ ای جائے گا۔ کم وچ مصروف سی تے مینوں یکدم یاد آیا، ولاگ دا ایہہ اگلا حصہ تے وکھایا نئیں عوام نوں۔ اوہ کافی اسیں پچھے لا آئے آں۔ آہ امباں توں پچھے سی، تہانوں پتا اودھر۔ تے ہن میرے کول گل نئیں ہو رہی، ٹوئے ٹوئے مارے آ، پسینہ آ رہیا وا، بڑا ساہ جیہا چڑھ گیا۔ ایہہ لگے تھوڑے تھوڑے رکھے آ، ست اٹھ رہ گئے آ تقریباً۔ اوہ پچھے جیہڑے کھڑے ہوئے آ بوٹے، اوہ۔ اوہ لا دتے آ۔ ایہہ کجھ چند رہ گئے آ، ایہہ وی لا کے تے انشاءاللہ فیر اگے تہانوں وکھاؤنے آں مزے مزے دے شاٹ۔ پیارا بدل بنیا، بڑا مزیدار بدل، VIP، بڑا خوبصورت بادل۔ دعا کرو یار ویکھن والیو، اللہ پاک رحمت دی بارش نازل فرمائے۔ اوئے ہوئے، تھک گئے آں۔ آہ تھوڑے کو بوٹے رہ گئے آ، ویکھ لو پرے۔ آہ چھری اوہناں ول کیمرہ مار بئی تے یار۔ آہ دیکھو، پرے نوں گھما دے۔ آہ سارے لگے ہوئے چھری، توڑ تک لاتے آ۔ تے ہن آہ تھوڑے سفیدے رہ گئے آ، اوہ لان چلے آں۔ تھک بڑا گئے آں۔ اللہ پاک دا شکر آ کہ بدل چنگا آ گیا وا۔ دعا کرو کہ بارش پا جاوے رحمت دی۔ بارش سوہنا رب دیوے رحمت دی، تے اسیں وی لائیے تے بس کم تھوڑا ای رہ گیا وا۔ جاندے پئے انشاءاللہ، فیر اللہ خیر کرے گھر نوں، خیر و خیریت نال۔ حال طیب؟ ٹھیک۔ باغ بوغ دے وچ پھرن ڈئے آں۔ گریٹ آ، گریٹ لگدے ایہناں نوں۔ ہن شہراں چ پتہ نئیں اوہدا کی ناں سددے آ۔ طیب، کوئی یاد آ؟ What is this grate, boss? بس ایہی آ، آہ گریٹ لگدے آ۔ میں فیصل آباد، لاہور، ایہناں وڈے شہراں چ نا تقریباً 20-20، 40-40، 50-50 روپے دا اک دانا وکدا۔ تے مالٹیاں طرح ہوندا اوہ وڈا جیہا گریٹ۔ ساڈے تے گریٹ سمجھدے آ، ہن پتہ نئیں شہراں چ کی کہندے آ۔ اوہدا جیہڑا جوس ہوندا نا گریٹ دا، آئے ہائے۔ طیب تے میں پھردے ٹردے پئے آں فصلاں۔ اوہ گریٹ اک لگا نظر آ گیا تہانوں، میں چیک کراؤنا کیہنوں گریٹ کہندے۔ اوہ ہے چھوٹا کا، ایہہ کافی وڈے وڈے ہوندے آ۔ آہ لگا جی، آہ اک کئی مالٹے ہوندے، ایہہ گریٹ ہوندا وا، جیہڑا چھلناں سمیت نئیں کھائی دا، وچوں چاول جیہے کڈھ کے کھائی دے اوہدے۔ ہاں، کوئی لبھا؟ بس یار، اوہ نئیں ہیگا تے چل آ جا فیر۔ پھردے ٹردے پئے آں، میں کہیا کوئی ساہ کڈھ لئیے۔ اینڈ والا حصہ ولاگ دا وکھائیے۔ کھالا چھانگیا، مٹی مٹی لائی آ۔ ایہہ مین کھالا برانچ جیہڑی ہوندی جے تھانی پانی، نہری پانی آؤندا تے فیر زمیناں نوں لگدا۔ اوہدے نال تھوڑے جیہڑے چند بوٹے اگے میں چک کے لیا رہیا سی نا، اوہ لاؤن والے رہ گئے آ۔ ساہ بڑا چڑھ گیا، بس ہوئی پئی آ۔ ایہہ کھالا چھانگیا سارا۔ جے کجھ پچھلے سال لائے سی، آہ سفیدے چھوٹے چھوٹے نظر آ رہے ہونے تہانوں، چھوٹے چھوٹے بوٹے جیہڑے نا، کئی بچے آ۔ باقی ایہہ گند دی صفائی کیتی اے، سارا باہر کڈھیا ایدھر۔ تے ہن طیب صاحب ایدھر نیٹ دی تباہی لا رہے، سگنل مگنل کہندا کجھ آ رہے آ، کجھ نئیں آ رہے۔ پنڈ ساڈے ماشاءاللہ ای نیٹ چلدا۔ ہور تسیں سناؤ، سب خیریت آ؟ اوہ سانوں نویں تازی کوئی کمنٹ ساڈے کر دیا کرو غریباں دے تھلے۔ ساڈے چینل نوں سبسکرائب وی کرو، ساتھ بیل آئیکن نوں ضرور پریس کرو۔ انشاءاللہ تہانوں ملاں گے فیر نیکسٹ ولاگ چ۔ تب تک کے لیے اللہ حافظ۔